الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمد صلى الله عليه وسلم ومولانا محمدا عبده ورسوله قال رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله گنج بخش فیض عالم مظہر نور خدا ناگزارا پیر کامل کامل آرا رہنما یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننی فی باری امی مغرق خذ یدی سہل لنا اشکالنا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما باواز بلند درود پاک پڑھو والصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک واصحابک یا سیدی یا جد الحسن والحسین الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمۃ للعالمین وعلی آلک واصحابک یا سیدی یا محبوب رب العالمین گدا بن کے
مدینے دا صدا کریے تے گل بندی صدا کریے تے گل بندی نبی دا واسطہ دے کے دعا کریے تے گل بندی دعا کریے تے گل بندی نبی دا واسطہ دے کے دعا کریے تے گل بندی دعا کریے تے گل بندی حسین ابن علی دسیا کہ تلواراں دی چھاں تھلے کہ تلواراں دی چھاں تھلے نماز عشق دے سجدے ادا کریے تے گل بندی ادا کریے تے گل بندی گدا بن کے مدینے دا صدا کریے تے گل بندی صدا کریے تے گل بندی نہ سمجھے تے تیری مرضی مگر ہے منکرا سن لے مگر ہے منکرا سن لے نبی دی آل دا ادب حیا کریے تے گل بندی حیا کریے تے گل بندی نبی دا واسطہ دے کے دعا کریے تے گل بندی دعا کریے تے گل بندی میری گل من لو سجنو خدا ایویں نہیں من جاندا خدا ایویں نہیں من جاندا او دے محبوب دی پہلا سنا کریے تے گل بندی سنا کریے تے گل بندی زباناں تے وی نعرے مصطفیٰ دے ٹھیک نے لیکن زباناں تے وی نعرے مصطفیٰ دے ٹھیک نے لیکن مصطفیٰ دے ٹھیک نے لیکن دلوں یا مصطفیٰ کریے تے گل بندی یا مصطفیٰ کریے تے گل بندی نبی دا واسطہ دے کے دعا کریے تے گل بندی دعا کریے تے گل بندی خدا ایویں نہیں کر لیندا قبول عشقاں دے نظرانے قبول عشقاں دے نظرانے در زارات جاگے التجا کریے تے گل بندی التجا کریے تے گل بندی گدا بن کے مدینے دا صدا کریے تے گل بندی صدا کریے تے گل بندی تمام دسنا تو بعد میرے عزیز دوستو بزرگوں واجب الاحترام ساتھیو اس وحدہ لا شریک دا کروڑا کرم اور شکر ہے
اللہ نے حضور دے جوڑے دا صدقہ جمعۃ المبارک دی عظیم کڑیاں اللہ نے سانو عطا فرمائیاں. دعا کرو اللہ تعالی سانو انہاں نعمتاں دی قدر کرن دی، تعریف کرن دی، ذکر کرن دی اللہ توفیق عطا فرمائے. ہر حال دے اندر او دا شکر ادا کرن دی اللہ توفیق عطا فرمائے. آج تیسرا تقریباً جمعۃ المبارک نماز دے متعلق اللہ حضور دے جوڑے دا صدقہ سمجھ کے سانو عمل کرنے دی توفیق عطا فرمائے. تمام عبادات اس خالق اور مالک دیاں نے، اس رب العالمین دیاں نے. روزہ حج، زکوٰۃ، نفلی عبادات نے، صدقہ خیرات، اور خوش نصیب انسان جڑا ساری زندگی اللہ دی یاد وچ گزار دے وے، اللہ دی محبت وچ گزار دے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی غلامی وچ گزار دے. اور آقا علیہ الصلوۃ والسلام دی محبت دے اندر، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی تابعداری دی اندر جڑا وقت، جڑے لمحات گزر جان، اس وقت ورگا کوئی وقت نہیں. جڑا سانس اللہ دے ذکر وچ گزر جائے، او دی یاد وچ گزر جائے، اس سانس ورگا کوئی سانس نہیں. ہر پل ہر گھڑی او دا شکر ادا کرن دی اللہ سانو توفیق عطا فرمائے. اللہ رب العالمین نے جتھے نماز دیاں فضیلتاں تے نماز دی شان تے نمازی دا مقام دسیا ہے نا، کہ نماز پڑھن دے آ فائدے نے، نماز پڑھن دی آ شان ہے، نمازی نو اللہ شان دیندا ہے، نمازی نو اللہ عزت دیندا ہے، اوتھے اللہ نے بے نماز دی سزا بھی دسی ہے. بے نماز دی وعید، بے نماز تے جڑا عذاب آنا ہے اللہ نے وہ بھی بیان کیتا ہے. جتھے جزا ہے اتنے سزا ہے. جی اللہ نے جنت دا ذکر کیتا ہے تے نال جہنم دا ذکر کیتا ہے. اچھائی کرو گے اللہ عزت دے گا، برائی کرو گے اللہ ذلت دے گا. تے نماز انسان نو برائیاں تو روک دیئے، انسان نو نماز برائیاں تو محفوظ کر دیئے. نماز پڑھن دے نال اللہ راضی ہوندا ہے، مدینے دا چن راضی ہوندا ہے. تو جدو اسی کوتاہی کران گے او دی سزا بھی اللہ نے دسی ہے. جدو اسی نماز دے سستی کران گے، نماز وچ غفلت کران گے، او دی سزا بھی اللہ نے بیان کیتی ہے، او دا عذاب بھی اللہ نے بیان کیتا ہے. اے بندے اگر میرے تو دور ہو جائے گا، اگر میرے تو منہ پھیر لائے گا، اللہ اعلان کر رہا کہ بندے پھر میں بھی اپنی رحمت دا رخ پھیر لاں گا. جدو تینوں میری پرواہ نہیں، میری عبادت دی پرواہ نہیں، جی تیرے کو اتنا ہی ٹائم نہیں کہ میں رب دی بارگاہ سجدہ ہی کر لواں، تیرے کو اتنا وقت ہی نہیں اس خالق اور مالک دے نال میں چار گلاں ہی کر لواں، او دن ہم کلام ہی ہو لواں، کیونکہ اللہ کا دیتا سارا کچھ میں، تینوں عزت دیتی، تینوں دولت دیتی، تینوں شہرت دیتی، تینوں اولاد دیتی، تینوں مقام دیتا، تینوں مرتبے عطا فرمائے، تینوں انسان بنایا،
سب تو بڑا فضل اللہ نے جڑا تیرے تے کیتا ہے، اپنے یار دا امتی بنایا، اپنے مصطفیٰ دا غلام بنایا، اس محبوب دا غلام بنایا جڑا محبوب ساری کائنات دا امام ہے، جے اس نبی دا تینوں غلام بنایا جڑا نبی سارے نبیوں دا سردار ہے۔ اے میرے بندے پھر بھی تیرے کو ٹائم کوئی نہیں کہ میں رب نال گل کر لوں، میں رب نال ہم کلام ہو لواں؟ فرمایا سن لے، جے تو رخ پھیر لیا میری رحمت بھی رخ پھیر لے گی، میرا فضل بھی رخ پھیر لے گا، پھر میں تینوں تیرے حال تے چھوڑ دیاں گا۔ سم بکم عمی فہم لا یرجعون، پھر تیرا حال یہ ہوئے گا تو اندھا ہو جائے گا، تینوں کوئی چیز نظر نہیں آئے گی، نہ تینوں بندہ اچھا نظر آئے گا، نہ تینوں کو عالم دین نظر آئے گا، نہ تینوں کو اللہ دا ولی نظر آئے گا، اکھاں دے ہون دے باوجود۔ اے نہیں کہ تیری اکھاں نہیں، اکھاں ہون گیاں، تینوں اچھائی نظر نہیں آئے گی، تینوں گناہ نظر نہیں آئے گا، سزا نظر نہیں آئے گی، تو گناہ نو گناہ ہی نہیں سمجھے گا، او دی رحمت نو سمجھے گا ہی نہیں، او دا فضل تیری سمجھ چ نہیں آئے گا۔ سم بکم عمی فہم لا یرجعون، تیرا حال ہی ہو جائے گا۔ ختم اللہ علی قلوبہم، تیرے دلاں تے مہر لگ جائے گی، اور گناہ کردے کردے یہ مور یہ نقطہ بڑھتا جائے گا، حتیٰ کہ تیرا دل کالا سیاہ ہو جائے گا، تیری کفیت ہو جائے گی۔ اگر تینوں کوئی بندہ کہے کہ یار نماز پڑھا کر، کل پڑھ لاؤں گا، بڑا ٹائم ہے نماز پڑھن دا، یار قرآن پڑھا کر، اور بڑا ٹائم ہے قرآن پڑھن دا، کدے سوچیا ہی نہیں کہ یہ جڑی 60-70 سال زندگی ہے یہ بڑا ٹائم نہیں، یہ تو ٹائم کٹ رہا ہے، پتہ نہیں مہلت ملے یا نہ ملے توبہ کرن دی، نماز پڑھن دی، قرآن پڑھن دی۔ فرمایا اس دل نو صاف کر، الا بذکر اللہ تطمئن القلوب، اللہ دے ذکر دے نال تیرا دل صاف ہوئے گا، مصطفیٰ دے درود و سلام پڑھن دے نال تیری روح دی غذا بنے گی، تیرے جسم نو سکون پہنچے گا، تیرے دل نو اطمینان پہنچے گا۔ اگر میرے تو دور ہٹ گیا پھر بربادی بربادی ہے، گھر بھی تباہ، تیرا وجود بھی تباہ، کوئی سکون نہیں ہوئے گا۔ فرما اللہ اصحاب الیمین فی جنت یتساءلون، قرآن ہے، عن المجرمین ما سالککم فی سقر، کل جدو فیصلہ ہوئے گا کہ جنتی جنت میں چلے جان، جہنمی جہنم میں چلے جان، جنتی سوال کرن گے، ما سالککم فی سقر، جنتی سوال کرن گے، جہنمی جدو گزر رہے ہون گے، بھئی کدھر نو یار، کس وجہ تسی جہنم دی طرف جا رہے جے، کیوں جہنم دی طرف جا رہے جے؟ تس تو بڑے بڑے دعوے کر دے سی کہ ساڈے تے اللہ راضی ہے، اسی صدقہ کیتا ہے، اسی خیرات کرنے، اسی زکات دینے ہیں، اس وقت افسوس کرن گے، جہنمی جواب دین گے، قالوا لم نکو من المصلین، یار تنو کی دسیے اسی نماز نہیں پڑھی، اج اس نماز دی وجہ تو، اس غفلت دی وجہ تو اسی اج جہنم دا ایندھن بن گئے۔ جے کوئی پڑھیے تے دکھلاوے دی پڑھیے، وہ کہن گے جے کوئی اسی پڑھیے وہ دکھلاوے دی پڑھیے، لوکاں نوں وکھان واسطے پڑھیے، جے کوئی زکات دیتی ہے تے لوکاں نوں وکھان واسطے دیتی ہے، او یار ساڈے سارے عمل اج ضائع ہو گئے، او دی رضا واسطے ایک سجدہ بھی نہ کر سکے، او دی رضا واسطے ایک سجدہ بھی نہ کر سکے، او دی رضا واسطے ایک نیکی نہ کر سکے، اج اسی جہنم دا بالن بن رہے ہیں۔ قالوا لم نکو من المصلین، جہنم دی طرف جا رہے ہیں، اور جہنمی پوچھن گے یار تانوں جنت کیویں مل گئی؟ جنتی کہن گے کلما خبت زدناہم سعیرا، کہ فرمایا لوگو سن لو، اسی ہر حال دے اندر او دا شکر ادا کیتا ہے،
نماز دی پابندی کیتی ہے، جدو اس رب نے بلایا ہے ای الصلاۃ ای الفلاح، فوراً سارے کام چھڑ کے او دی بارگاہ جا کے جھک گئے ہیں، او دی بارگاہ جا کے جھک گئے ہیں، او دی رضا واسطے جھک گئے ہیں۔ اللہ فرماندا جدو انہاں میری رضا واسطے اپنا سب کچھ میری بارگاہ جھکا دیتا ہے، فرمایا فرشتوں گواہ ہو جاؤ، مدی رحمتہ دے بوے اس اپنے بندے واسطے کھول دیتے۔ انسان دا جھک جانا میرے اللہ نو اتنا پسند ہے، جدو رکوع کرتا ہے نا، تو جدو پھر سجدہ کرتا ہے، جدو انسان سجدے دی حالت اپنا متھا ٹیکدا ہے، پیچھے کچھ نہیں رہ جاتا، پورا وجود جدو جھک جاتا ہے دی رضا واسطے، اس وقت میرا رب اعلان کرتا ہے فرشتیو سن لو، انہیں میری رضا واسطے سجدہ کیتا ہے، میں ایدی خاطر اپنی رحمتاں اپنے فضل دے بوے کھول دیتے۔ اللہ کا قرآن ہے فخلف من بعدهم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیا۔ اللہ رب العالمین نے فرمایا کہ میں پہلے دسیا جتھے رب نے قرآن نمازی دی شان دسی ہے نا، اتھے بے نماز دی سزا بھی دسی ہے۔ اللہ رب العالمین حضرت ابن عباس رضی اللہ سرکار دے چچا جان آپ فرما دے فسوف یلقون غیا، غیا ایک وادی ہے جہنم دے اندر، اور اس وادی دے وچ ایک ایسا کنواں ہے، جدو جہنم دی اگ بھی بجھن لگدی ہے نا تو اس کنویں دا ٹکن چکیا جاتا ہے، اگ تیز ہو جاندی، اور جہنم بھی اس کنویں تو پناہ منگدی ہے۔ اتنا خطرناک کنواں ہے، اتنی خطرناک وادی ہے۔ سنو رب دا قرآن، عزیزان گرامی، میرے رب العالمین نے فرمایا کلما خابت زدناہم سعیرا۔ اللہ رب العالمین نے فرمایا لوگو جڑا جہنم دے اندر وادی ہے، جس وادی دا نام غیا ہے، اور اس وادی وچ ایک کنواں ہے جدے کول جہنم دی اگ بھی پناہ منگدی ہے، جدو جہنم دی اگ بجھن لگدی ہے اس کنویں دا منہ کھولیا جاندا ہے، اس کنویں دی وجہ تو جہنم دی اگ تیز ہو جاندی ہے۔ یا رب العالمین اس کنویں دے وچ ٹکانا کس انسان دا ہوے گا؟ ایک آدھے واسطے بنایا ہی میرے رب العالمین نے فرمایا کلما خابت زدناہم سعیرا۔ اس کنویں دی اندر، اس وادی دی اندر وہ بے نماز آئے گا جدے کنے وچ آواز بھی آندی رہی، میری آوازاں بھی آندیاں رہیاں نہیں، میرے مسلماناں صدے بھی آندے رہنے، میں سنیا بھی کلدا رہا ہاں، کدے حی علی الصلاۃ دی آواز دی اندر، کدے حی علی الفلاح دی آواز دی اندر، کدے اللہ اکبر دی آواز دی اندر، اوے آ جاؤ میرے بندے آ جاؤ، کامیابی میرے گھر وچی، اوے آ جاؤ کامیابی میری بارگاہ وچی، لیکن بندہ تکیے تے سر رکھ کے آرام کرتا رہا، ایدیاں گلاں تے مکیاں ہی نہیں، ایدے کولی ٹائم ہی نہیں سی کہ میری آواز ہی سن لیندا، میری مسلمانہ صدا ہی سن لیندا۔ عزیزان گرامی، رب العالمین نے فرمایا اے ٹکانا جڑا ہے کنواں ہے، اس کنویں دی اندر بے نمازی نو رکھیا جائے گا، اس کنویں دی اندر زانی نو رکھیا جائے گا، اس کنویں دی اندر شرابیاں دا ٹکانا ہوئے گا، اس کنویں دی اندر سود خوراں دا ٹکانا ہوئے گا، اس کنویں دی اندر اللہ رب العالمین نے فرمایا ماں باپ دے نافرمان دا ٹکانا ہوئے گا۔ اللہ اکبر، آکھو اللہ اکبر۔ ایسا کنواں
بے نماز واسطے، زانیاں تے شرابیاں واسطے، سود خوراں واسطے جنتی پچھلا او دوزخیاں کولا روز قیامت اے والے او کیڑی گلاں او دوزخیاں اے دسو کھایا جا حالے وہ کہنے اسی وہ دنیا اندر نماز نہ پڑھ دے آئے ایسے گلاں رب سچے نہیں اے دوزخ دے وچ پائے۔ اسی وجہ تو اسی بے نماز سا، ساڑا نماز وال خیال نہیں سی، ساڑا نماز وال ساڑی توجہ نہیں سی، جی دی وجہ ساڑا یہ حال ہو گیا اج اسی جہنم دا بالن بن گئے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جدو محلے دی اندر ایک بندہ بے نماز ہوئے گا نا، نماز نہیں پڑھے گا، میرے محبوب علیہ السلام نے فرمایا پورے محلے تے اس بندے دی وجہ تو لعنتاں ہون گیاں۔ کی ہون گیاں؟ لعنتاں ہون گیاں پورے محلے تے اس بے نماز دی وجہ تو، ایک دی وجہ تو پورے محلے تے اللہ دے فرشتے لعنتاں بھیج دے۔ ایک بے نماز ہوئے جتھے ہر گھر وچ بے نماز ہوئے، ہر گھر دے اندر بے نماز ہوئے، دسو پھر اس محلے دا، اس پنڈ دا کی حال ہوئے گا، اس گھر دا کی حال ہوئے گا، کی کیفیت ہوئے گی۔ میرے آقا علیہ السلام تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا لوگو سن لو، جڑا بندہ فجر دی نماز با جماعت ادا کرے گا اللہ رزق دے اندر برکت عطا فرمائے گا، چہرے تے نور عطا کرے گا۔ اور جڑا انسان فجر دی نماز با جماعت ادا نہیں کرے گا، میرے محبوب علیہ السلام نے فرمایا رزق جو برکت اٹھ جائے گی، برکت اٹھا دیتی جائے گی۔ آقا علیہ السلام نے فرمایا من لم یصلی صلاۃ الظہر لم یکن بوجہہ نور، جڑا ظہر دی نماز ادا کرے گا او دے چہرے تے نیک لوگاں دا نور نظر آئے گا، نیک لوگاں دا نور نظر آئے گا۔ میرے آقا علیہ السلام نے فرمایا قال النبی من لم یصلی صلاۃ العصر لم یکن فی عزائی، میرے محبوب علیہ السلام نے فرمایا عصر دی نماز با جماعت ادا کرے گا کدے جوڑاں چ درد نہیں ہوئے گا، وہ دی جسمانی قوت اللہ برقرار رکھے گا۔ اور آقا علیہ السلام نے فرمایا من لم یصلی المغرب، میرے محبوب علیہ السلام نے فرمایا مغرب دی نماز با جماعت ادا کرے گا کدے کھانے میں جو لذت ختم نہیں ہوئے گی۔ اتنیاں برکتاں نماز پڑھن دیاں، اتنیاں فضیلتاں نماز پڑھن دیاں۔ اسی حضرت رابعہ بصری رحمت اللہ علیہ اللہ دی ولیہ ہوئی ہے، اللہ دی ولیہ ہے، اور آپ نے نماز پڑھ رہی ہیں، آٹا گندیاں نا خیال آیا نماز دا ٹائم ہو گیا تے آٹا چھڑ دیتا تو نماز پڑھن لگ پئیاں۔ جدو نماز پڑھن لگ پئیاں تے نماز وچ خیال آ گیا لے آٹا جڑا ننگا ہی چھڑ دیتا ہے، وہ شیطان اپڑیا نا، انہیں حملہ کیتا کہ آٹا ننگا ہی چھڑ دیتا ہے، تے نماز مکمل کیتی، پھر آٹا کجیا، نماز پڑھ لئی۔ رات نو خواب دے اندر، خواب دے چ کی ویکھیا؟ جنت ویکھی، جنت وچ ایک محل ہے، اس محل نو ویکھیا، اندر تے لکھیا ہوا ہے محل رابعہ بصری دا ہے۔ ایک سائڈ محل دی ڈگی ہوئی ہے، ایک کنگرا ڈگیا ہویا، تے عرض کیتی یا اللہ یہ محل میرا ہے تے کنگرے نو کی ہویا ڈگ پیا؟ آواز آئی رابعہ بصری میری بندی یہ سارا کمال وہ آٹے دا ہی، سارا کمال یہ آٹے نے ڈگیا ہے، نہ آٹے دا خیال آندا نہ یہ کنگرا ٹوٹدا، تے ساڈے کنے کنے خیال آندے ہیں،
صرف وہ آٹے دا انہا کو خیال آیا ہے، انی کمی ہو گئی کہ نماز دی درجات دی اندر، نماز دی فضیلت دی اندر، نماز دی شان اور برکات دی اندر. اس طرح جب نیت لئیے تو ماشاءاللہ پھر کدے کدے لنگ جانے ہیں. اس واسطے کامل نماز پڑھو، کامل نماز پڑھو. امام زین العابدین جنہ نمازاں پڑھیاں نے، آپ نماز پڑھ رہے ہیں، گھر اگ لگ گئی پتہ ہی نہیں، گھر تے وچ نماز پڑھ رہے ہیں، گھر اگ لگ لوگ رولا پائی کھڑے. آپ جو سلام پہ رہے، آپ نے فرمایا کی ہو گیا؟ نے کہا حضور اسی کافی دیر تو استا رولا پایا تو انہوں پتہ ہی نہیں. آپ نے فرمایا جڑا بندہ رب دی بارگاہ چکیا ہوئے، رب ہم کلام ہوئے، انہوں پھر دنیا دی خبر نہیں ہوندی. گھر جل گیا تو نماز نہیں توڑی اور پتہ ہی نہیں کہ گھر جل رہا ہے. ایسی نماز ہونی چاہیے، ایسا رب دی بارگاہ چکنا چاہیے، اس طرح رب دی بارگاہ سجدہ ریز ہونا چاہیے. شیخ سعدی رحمت اللہ کا بات لکھیے، آپ فرماتے ہیں کہ بادشاہ نے نا رات کا ٹائم سی، اس تو باری کھولی، ایک بندہ جڑا درویش جڑا وہ سڑک تے ادھا کمبل تھلے لے گئے، ادھا کمبل اتنے لے گئے، آرام پہ کرتا ہے. تو بادشاہ کہنے لگے یار میرے کمرے ہیٹر بھی لگے ہوئے نے، بڑا سونا انتظام ہے، میں نے پھر بھی سردی لگ رہی تھی، کیویں رات گزارے گا؟ صبح ہوئی پیغام کرنے کو اس بابے نے میری کچہری چ بلایا جائے. آیا بادشاہ کا خیال سی کہ میں پوچھاں گا بھی ہاں رات کیویں گزری تو پٹے گا، لیکن درویش پٹ دے نہیں. جب بابا آیا نا تو پوچھیا بادشاہ نے، ہاں بھی بزرگوں رات کیسی گزری؟ بابے دا جملہ سنا جی. بابا کہنے کہ بادشاہ وقت کچھ تیرے ورگی گزری ہے، کچھ تیرے تو چنگی گزری ہے. بڑی کمال جملہ ہے. بابے نے کہا کچھ تیرے ورگی گزری ہے تو کچھ تیرے تو اللہ تے چنگی تے سونی گزری ہے. بادشاہ تے پیرا تو زمین نکل گئی، یار نے گل کیڑی کیتی؟ اتنا تے ٹھٹر کے مر گیا ہونا ہے. تے آندے کچھ تیرے ورگی تے کچھ تیرے تو چنگی، انہیں تے پیرا تو زمین کر دیتی ہے. انہیں کہا بابا صحیح سی دس بھی وہ میرے ورگی کیویں ہے تے میرے تو چنگی کیویں؟ سنو بزرگ کو بولے، کہنے لگے کہ بادشاہ وقت سن، ادھی رات تمہیں سو گیا تے ممی سو گیا، وہ جڑی رات ادھی گزری ہے نا وہ تیرے ورگی گزری ہے. تے ادھی رات تو بعد میں وضو کر کے رب دی بارگاہ چک گیا. ادھی رات تو بعد میں وضو کیتا، میں رب دی بارگاہ ہم کلام ہویا، میں جھک گیا، میں سجدہ ریز ہو گیا. جڑی او ادھی رات ہے نا وہ تیرے تو چنگی گزری ہے، تو ستا ہی رہ گیا، وہ تیرے تو چنگی گزری ہے. لوگو ٹائم وہی ہے، وقت وہی چنگا ہے، رات وہی چنگی ہے. جڑی گھڑی، جڑی رات، جڑا لمحہ، جڑا ٹائم او دی بارگاہ گزر جائے، او دی بارگاہ گزر جائے، وہی سب تو اچھا ٹائم ہے. عزیزان گرامی، میری امام الانبیاء دے پروانے ہوں، اللہ دے نبی عیسیٰ علیہ السلام، اللہ دے پیارے پیغمبر، آپ دی امتیاں، ایک مسلمانہ بی بی نماز پڑھنے والی، با جماعت نماز ادا کرنے والی، نماز دی پابندی کرنے والی، ہر وقت مسلمانہ جدوں بھی نماز دا ٹائم ہونا اللہ دی یاد وچ جھک جانا، اللہ دی یاد وچ مست ہو جانا. عزیزان گرامی، ادھر نماز نیتی ہے، ادھر شیطان آ گیا، مسلمانہ ہیلے بہانے بناؤں لگ پیا، کہنے لگا فلانا کم دے رہا ہے، وہ برباد ہو رہی، خراب ہو رہی ہے، وہ ذہن الٹ پلٹ کرنے لگ پیا. لیکن نہ جڑے اللہ دے بندے ہونا مسلمانہ کدے بھی انہوں دا خیال دائیں بائیں نہیں جاندا، وہ اللہ دی یاد وچ مست ہوندے نہیں. شیطان نے دوجا حملہ کیتا ہے، وہ دا دودھ پیندا بچہ انہوں چکیا تے تندور وچ سٹ دیتا ہے. اے بی بی نماز پڑھدی رہی، اللہ دی یاد وچ جھکی رہی ہے، نماز پڑھدی رہی، سجدہ کردی رہی، اللہ دا ذکر کردی رہی. جو نماز مکمل ہوئی، وہ دا بندہ باہر آیا، انہیں مسلمان نے دیکھیا بچہ نظر نہیں آ رہا،
तंदूर वल गया, तंदूर विच वेखिया ओए बच्चा अंगारियां नाल खेडदा पिया है, बच्चा अंगारियां नाल खेड रहा। मुसलमाना बड़ा हैरान होया, कहन लगे मालका ये की मामला है। मुसलमाना ओदी बीवी ने नमाज मुकम्मल कीती है, जल्दी दे नाल मुसलमाना तंदूर वल गई, की वेखदी है ओए बच्चा अंगारियां नाल खेड रहा है, अंगारियां नाल खेड रहा। की वेख्या जदों अंगारियां नूं हाथ लाया, वो अंगारे गुलाब दे फुल बने हुए ने। अल्लाह रब्बुल आलमीन दी तरफों आवाज आई, ऐ मेरी बंदी जदों तुम मेरे वाल चुकी हुई से, फिर मैं तेरा ख्याल भी तां रखना सी। जदों बंदा ओदा बन जांदा है ना, अल्लाह ओदे कम्मां दा ख्याल करदा है, अल्लाह मदद करदा है, अल्लाह करम करदा है। कोई आए तो सी ओदी बारगाह दे अंदर, कोई झुके तो सही। अल्लाह दे नबी मूसा अलैहिस्सलाम, अल्लाह दे नबी मूसा अलैहिस्सलाम आप दे कोल बीबी आ गई, कहन लगी या नबी अल्लाह बड़ा बड़ा गुनाह हो गया है, बड़ा बड़ा गुनाह कर लिया। अल्लाह दे नबी मूसा अलैहिस्सलाम ने फरमाया ऐ बीबी केड़ा गुनाह कीता ही, ओदी रहमत बड़ी वसी है, तौबा कर लई, अल्लाह माफ कर देवेगा। बीबी रोला ही पा रही है, या नबी अल्लाह बड़ा बड़ा गुनाह हो गया है। अल्लाह दे नबी ने फरमाया बीबी दस दे सही केड़ा गुनाह कर लिया ही, केड़ा मुसलमान ने केड़ी खता कर ली है। ये बीबी कहन लगी या नबी अल्लाह मैं एडा बड़ा गुनाह कीता, गुनाह दसन लग्या भी मैनू शर्म आंदी है। अल्लाह दे नबी मूसा अलैहिस्सलाम ने फरमाया ऐ बीबी बताओ, हो सकता है मेरा अल्लाह माफ कर देवे। अजीज़ान ने ग्रामी बीबी कहन लगी ऐ कलीमुल्लाह, उसी अल्लाह दे कलीम मूसा अलैहिस्सलाम मैं गुनाह कीता है, मैं ज़ना कीता, ज़ना करके बच्चा पैदा होया, उस बच्चे ने भी मार दिता है। मूसा अलैहिस्सलाम ने जदों एक गल सुनी है आप दी अखां विचों आंसू आ गए, रंग मुसलमाना लाल ते पीला हो गया। फरमाया दफा हो जाओ कि आसमान ना फट जावे, जान निकल जा मेरी बस्ती विचू, कि अल्लाह नाराज ना हो जावे, मेरी अखां तो दूर हो जाओ, ये जमीन ना फट जावे। मुसलमाना वेखना बड़ी तवज्जो नाल, इधर मुसलमाना मूसा अलैहिस्सलाम ने अपनी बारगाह च कढिया है, फरमाया मेरे पिंड विच निकल जाओ, मेरी बारगाह च निकल जाओ। इधर औरत अल्लाह दे नबी नू कंड करके निकली है, चार कदम बाहर आई है। अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया ऐ जिब्रील जी रब्बे जलील, फरमाया जल्दी करा मेरे कलीम दी बारगाह चला जाओ, नले सलाम ले जाओ, नले ऐस मेरी बंदी दा पैगाम ले जाओ, नाले सलाम ले जा, नाले ऐ जेड़ी मेरी बंदी वापस मुड़ रही इंदा पैगाम ले जा। पैगाम की है जबरील पैगाम लेके आया, सलाम बुलाया, अर्ज की थी या नबी अल्लाह, अल्लाह फरमा रहा है ये मेरी बंदी ने गुनाह कर ही लिया, तेरी बारगाह च आ ही गई, तू वापस मोड़ता है, तू वापस मोड़ता है। या अल्लाह इन्हें गुनाह ही बड़ा बहुत बड़ा गुनाह किया है, ज़िना किया है, बच्चा पैदा उन्होंने भी कत्ल कर दिता है। या अल्लाह मेरी रहमत मेरे और करम मेरे और फजल तू एक बात बाहर है मौला, मैं तो इस वास्ते अपनी बारगाह कट दिता है। अज़ीज़ान गिरामी मेरे रब्बुल आलमीन ने फरमाया ऐ मेरे प्यारे कलीम तेन पता ही नहीं ये ते बहुत छोटा गुनाह है, सुनो ये ते बहुत छोटा गुनाह है, इस तो भी एक वड्डा गुनाह तेन ना दसा। ओए अल्लाह दे नबी मूसा अलैहिस्सलाम अल्लाह दे प्यारे कलीम आपने अर्ज की मालिक ओ केड़ा गुनाह है, अज तक मेरे को कोई चीज छुपाई नहीं, हर टाइम मैं तेरे नाल गल्लां करना हम कलाम होना, ओ केड़ा गुनाह है जेड़ा इहदे तू वड्डा गुनाह है। मुसलमाना दिल दी तख्ती तेरा गल हाथ रख के मेरी गल सुनना। अल्लाह दे नबी मूसा अलैहिस्सलाम ने अर्ज की या अल्लाह ओ केड़ा गुनाह है जेड़ा इस तो भी वड्डा गुनाह है। अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया ऐ मेरे प्यारे कलीम ओ गुनाह ओ जेड़ा गुनाह है ओ गुनाह है वे जदों अजान हो रही होवेगी मेरा बंदा अजान सुन के भी नमाज ना पढ़े बेनमाजी इस तो भी वड्डा गुनाहगार होगा।
بے نمازی اس تو بھی وڈا گناہگار ہے. زنا تو بھی عورت نے زنا کیتا ہے پھر بچہ پیدا ہویا انہوں مار چھڑیا ڈبل تو ٹرپل گناہ ہے. اللہ رب العالمین نے فرمایا اے تو اس تو وڈا گناہگار ویکھنا ہی تے بے نماز ویکھ لے. بے نماز اس تو وڈا گناہگار ہے. فرمایا پیارے کلیم اس عورت نے واپس موڑ. میں بڑا کریم ہاں میں بڑا رحیم ہاں جتنا مرضی میرا بندہ گناہگار ہوئے گا بھول کے بھی آ گیا نا میں پھر بھی معاف کر دینا ہی میں پھر بھی. عزیزان گرامی فرمایا پیارے کلیم گناہ کر کے جدو میرا بندہ میری بار کا جاؤں میں معافی منگتا ہے میں معافی دے دینا پھر گناہ کردا پھر آندا ہے پھر گناہ کردا پھر آندا ہے گناہ کردا رہندا ہے معافیاں منگدا رہندا ہے گناہ کردا رہندا ہے معافیاں منگدا رہندا ہے. اللہ رب العالمین نے فرمایا اے پیارے کلیم جے میرے بندے نو گناہ کرن دی عادت پے گئی ہے تے مینوں معافیاں دین دی عادت پے گئی ہے. جے میرے بندے نو گناہ کرن دی عادت ہے نا تے میں او ربا مینوں معافیاں دین دی عادت ہے میں تے ہاں ہی معاف کرن والا. کوئی آئے تے صحیح میری بارگاہ معافی منگے تے صحیح. ادھر پیارے کریم آقا علیہ الصلوۃ والسلام تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جڑا بندہ ایک نماز قضا کر دے ایک نماز جان بوجھ کے میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا 6000 سال کنا 6000 سال فرعون تے قارون تے حامان کافراں دے نال جہنم دے وچ ساڑیا جائے گا. اتنا بڑا گناہ ہے ایک نماز قضا کرن تے 6000 سال جہنم دے اندر فرعون قارون حامان ان کافراں دے نال اوندا حشر ہوئے گا جڑا ایک نماز جان کے چھڈے گا. ایسی کئی نمازاں چھڑ دیتی ہیں تے کئی نمازاں اسی پرواہی کوئی نہیں. لیکن سنو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دیوانے ہو جدو بندہ نماز پڑھتا ہے نا رب دی بارگاہ جھکدا ہے سجدہ ریز ہوندا ہے اے اللہ تو اس سے ٹائم ہی تیرے سارے گناہ معاف کر دیندا ہے. جدو بندہ عشاء دی نماز پڑھ کے سوندا ہے اللہ ادھی رات دی عبادت ثواب عطا کردا ہے. اٹھ کے جدو صبح فجر دی نماز پڑھتا ہے تو اللہ پوری رات دی عبادت ثواب لکھ دیندا ہے. اور جدو ظہر دی نماز ادا کرتا ہے ظہر اور فجر کے درمیان جتنے گناہ صغیرہ ہوئے ہون گے اللہ سارے معاف کر دے گا. جدو ظہر تو عصر دی نماز پڑھتا ہے اس درمیان دے اندر جتنے تو گناہ کیتی ہون گے عصر دی نماز پڑھ دینا اللہ سارے گناہ معاف کر دے گا. نماز اتنی برکت ہے اتنی فضیلت ہے. اور ایک بڑی عجیب بات اور شان والی بات روزہ حج زکات جتنی عبادات نے جبریل قرآن لے کے آیا زمین تے فرض ہو گئے. روزہ فرض ہویا ہے جبریل نے آیت لے آندی یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون. زکات فرض ہوئی جبریل آیت لے کے آیا قرآن لے کے آیا. حج فرض ہوئی جبریل قرآن لے کے آیا اور زمین تے آیا. جدو نماز دی واری آئی جدو نماز دی واری آئی فرمایا محبوبہ 26 رجب دا دن ہوئے گا 27 رجب دی رات ہوئے گی آجا عرشاں تے آجا عرشاں تے. ساری عبادت زمین تے فرض ہوئی ہے. جملہ نوٹ کر لو روزہ حج زکات صدقہ خیرات تمام عبادات زمین تے فرض ہوئی نے. نماز ایک واہ تحفہ ہے اللہ نے یار نو صد کے دیتا ہے. اللہ نے یار نو صد کے عرشوں تے بلا کے محبوبہ آ نالے دیدار کر جا نالے کرا جا نالے تحفہ لے جا ہے اے تحفہ لے جا. عزیزان گرامی میری امام الانبیاء تے پروانے ہو نماز اللہ نے عرشاں تے فرض کی تھی اور تحفہ دے کے گلے آئی
मूसा अलैहिस्सलाम खड़े हो गए, 50 नमाज़ां फर्ज होइयों, सोहणिया वापस जाओ। अज़ीज़ान ने ग्रामी 9 फेरे लगे ने, किन्ने 9 फेरे लगे, 5 रह गईयों। अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया, ऐ मेरे प्यारे महबूब परेशान नहीं होना, अगर मैं 45 कटा दित्तियां ले एक दिन दे अंदर, जो तेरा उम्मती 5 पड़ेगा, मैं सिफरा ला ला के 50 लिखी जावांगा। वाह सोहणिया तेरी अज़मत कुर्बान जावा, वो पड़ेगा 50 तेरे नाम अमाल दे अंदर अल्लाह 50 लिखवाएगा। ये सब सदका आमना दे लाल दा है, ये सब सदका हुजूर दा है। पढ़ते सही, रब दी बारगाह च आते सही। मूसा अलैहिस्सलाम ने रब्बुल आलमीन दी बारगाह अर्ज की, लोग इकट्ठे होके आ गए, अर्ज की या अल्लाह बारिश नहीं आंदी पई। तो लोगों ने भी अल्लाह के नबी की बात अर्ज की कि या नबी अल्लाह बारिश नहीं आ रही, तो की करिए, कैद साली पै गई है, जानवर मर रहे हैं, पानी कोई नहीं। मूसा अलैहिस्सलाम ने फरमाया चलो प्रोग्राम बनाओ, बाहर जाके दुआ करने, नमाज पढ़ने, अल्लाह मेहरबानी फरमाएगा। मूसा अलैहिस्सलाम सारे लैके मैदान च आ गए। किथे आ गए? मैदान च आ गए। इधर अल्लाह के नबी मूसा अलैहिस्सलाम ने हाथ चुके, आपने दुआ मंगनी शुरू की थी। रब्बुल आलमीन की तरफों आवाज आई, प्यारे कलीम तेरी मजलिस तेरे इस आवाम के अंदर एक बंदा है जिन्हें कदे मैनू सजदा नहीं किया। इन्नी जिंदगी गुजर गई है, तकरीबन 40 साल हो गए ने, उन्हें मैनू कदे सजदा नहीं किया। बड़ा वड्डा गुनहगार है, उसकी वजह तो बारिश नहीं होनी, बारिश नहीं होनी। या अल्लाह को निशानी फरमाया, गुनहगार है तो मैं नहीं दसिया, मैं तो पर्दे पान वाला, इवें ऐलान कर निकल जाए तो ठीक है। मूसा अलैहिस्सलाम आपने ऐलान किया भी फलान केड़ा बंदा है जिन्हें कदे नमाज नहीं पढ़ी, सजदा रब की बारगाह नहीं किया, बड़ा गुनहगार है, रब उहदे नाराज है, वो मेरी बारगाह चों निकल जाए। सुन तो उन्हें लिया जिहड़ा विच सी। हर बंदे नूं पता होंदा मैं कितना को नमाजी हाँ, मैं कितना को परहेजगार हाँ, सारा इलम होंदा। अज़ीज़ान ग्रामी मेरी इमामुल अंबिया दे परवाने हो, अल्लाह के नबी मूसा अलैहिस्सलाम ने ऐलान किया कि बंदा निकल जाए जिहड़ा एडा बड़ा पापी है, इन्हें कदे रब की बारगाह सजदा नहीं किया, रब नूं याद नहीं किया, वो गुनाहगार बंदा निकल जाए जिसकी वजह तो बारिश नहीं हो रही, अल्लाह रहमत की बारिश नाज़िल नहीं कर रहा। इधर मुसलमान मूसा अलैहिस्सलाम दा उम्मती जदों ओनू अल्लाह दे नबी दी आवाज आई है, वो मुसलमान कन्नां विच आवाज आई, उत्थे ही बह गया, अखां विच आंसू जारी हो गए, अल्लाह दी बारगाह माफी मंगन लग पिया। आख्या मालिका अगर मैं बाहर जाना, हर बंदे ने कहना है आ बंदा लही नहीं, आ बंदा गुनहगार है, हर बंदे ने मेरे वाल उंगलियां कर करके कहना है या अल्लाह मैं जरीलो खवार हो जावांगा, ऐ मालिका मैं तबाह बर्बाद हो जावांगा, मैं बरादरी च मुंह वखाण वाला नहीं होवांगा, मैं घर जान वास्ते अपने बच्चियां नूं मुंह वखाण वास्ते तैयार नहीं, ऐ मालिका मैं शर्मिंदा होवांगा, मैं जरीलो खवार होवांगा, तू ही पर्दे कज्जण वाला ही, तू रहीम करीम या अल्लाह आज तो बाद माफी मंगना जिन्हें गुनाह कीते ने, आज तो बाद मैनू तौबा दी तौफीक दे, आज तो बाद मेरी तौबा कबूल कर ले, अगे तो मैं सजदे भी करांगा, तेरी बारगाह नमाज भी पढ़ांगा, तेनू याद भी करांगा। इधर माफियां मंग रहे आए, इधर तौबा कर रहे आए, या अल्लाह माफ कर दे, या अल्लाह माफी दे दे। इधर मूसा अलैहिस्सलाम बार बार ऐलान कर रहे हैं, लोग आसे पासे वेखते ने केड़ा बंदा निकले आए, केड़ा बंदा जा रहे है, लेकिन ना कोई नहीं निकलिया। ये बंदा रोई जाता कि मैं ही हाँ जिन्हें 40 साल रब नूं याद नहीं
कीता 40 साल गुजर गए ने जिन्हें सजदा नहीं कीता 40 साल गुजर गए ने जिन्हें अल्लाह अल्लाह नहीं कीती जिन्हें कदे क़याम नहीं कीता जिन्हें कदे रुकू नहीं कीता मुसलमान इधर माफी मंगी है उधर बारिश शुरू हो गई उधर बारिश शुरू हो गई मुसलमान मूसा अलैहिस्सलाम ने अर्ज की या अल्लाह कोई बंदा गया भी नहीं कोई बंदा बिच आया भी नहीं ये बारिश किवें होने लग पई अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया ऐ प्यारे कलीम उस मेरे बंदे ने अंदर अंदर ही मेरे गुल माफी मंग लईए तौबा कर लईए तेनों पता है प्यारे कलीमा मेरी रहमतां दे बूहे खुले रहिंदे ने मेरी तौबा दा बुआ हर वक्त बंद नहीं होंदा हर वक्त खुला रहंदा है अज़ीज़ान गिरामी रब्बुल आलमीन ने फरमाया मैं उन्हें माफ कीता है इस वास्ते बारिश शुरू हो गई है अज़ीज़ान गिरामी कुर्बान जावां मूसा अलैहिस्सलाम ने अर्ज की या अल्लाह मैनू वखा दे सही खालिक लम यज़ल ने फरमाया जो गुनाह दे अंदर मुसलमाना मस्त सी मैं ते उदों पर्दा फाश नहीं कीता हुण ते मेरा यार बन गया हुण ते मेरे नाल सुलह हो गई है हुण ते मेरा करीबी हो गया है हुण मैं किवें पर्दा जाहिर कर देवां मुसलमाना कुर्बान जावां इस वास्ते मेरा रब्बुल आलमीन फरमांदा है ऐ लोगा जिन्ना मर्जी गुनाहगार जिन्ना मर्जी सियाकार एक बारी याद दे सही एक बारी मेरी बारगाह सजदा कर दे सही एक बारी झुक दे सही एक बारी माफी मंग दे सही अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया इन्ना रहमतल्लाहि करीबुम मिनल मुहसिनीन मैं माफिया मंगन वालियां नूं पसंद करना और उन्हां ते मेरी रहमत वसदी है और इंज वसदी है जिवें सावन दे बदल वसदे ने इंज उन्हां ते रहमत मेरी वसदी है अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने देखा ना एक परिंदा जड़ा है वो कीचड़ दे अंदर कदे खराब होंदा है टुपकियां लांदा है ते फिर जनाब गोता ला के अपने आप को साफ कर लेंदा है फिर कीचड़ दे अंदर जनाब वो खराब हो जाएगा लथपथ हो जाएगा चिकड़ दे नाल फिर जनाब गोता लाएगा पानी च फिर साफ हो जाएगा इस तरह ने 5 बारी कीता अल्लाह दे नबी ने पूछा या अल्लाह ये की मामला है अल्लाह ने फरमाया मेरे पैगंबर ए मेरे महबूब दी उम्मत आका अलैहिस्सलातु वस्सलाम मेरे आखिर ज़मान नबी दी उम्मत दी मिसाल है ए आखिर ज़मान नबी दी उम्मत दी मिसाल है या अल्लाह किवें फरमाया जदों मेरा महबूब आमना दा लाल अब्दुल्ला दा चन मेरे करीम नबी जदों ओदा उम्मती गुनाह करेगा ना ते गुनाह करके मेरी बारगाह च आएगा मैं इंज साफ कर दियांगा फिर गुनाह करेगा फिर गंदा हो जाएगा फिर जदों मेरी बारगाह च आएगा मैं इंज ही साफ कर दियांगा फिर जदों गुनाह करेगा गंदा हो जाएगा फिर जदों आएगा मेरी बारगाह के अंदर जिवें परिंदा बार बार गंदा होंदा है फिर साफ होंदा है फिर गंदा होंदा है फिर साफ होंदा है मैं अपने यार दे उम्मती नूं इंज ही साफ कर दियांगा इस तरह ही उहदे गुनाह दिल तू साफ कर देंगा धो देंगा लेकिन कोई आए तो सही कोई मेरी बारगाह जाके झुके तो सही कोई माफी मंगे तो सही रब्बुल आलमीन दी बारगाह आना तेरा काम है माफ करना मेरे रब्बुल आलमीन दा काम है उस दी बारगाह झुको नमाज दी पाबंदी करो और बाद जमात नमाज अदा करो बाद जमात नमाज अदा करेगा कुर्बान जमा सोने तेरी अजमत 27 नमाज़ों का सवाब मिलेगा पढ़ेगा एक 27 नमाज़ों का सवाब मिलेगा इतनी बड़ी फजीलत है इतनी बड़ी शान है और बेनमाज कल क़यामत वाले दिन उन्हां दी जड़ियां पीठ है ना ये तांबे की तरह होगी वो झुक नहीं सकणगे तांबे की तरह और अपने पसीने के अंदर डुब रहे होंगे सीने तक पसीना होएगा फिर जनाब गले तक पसीना होएगा फिर जनाब मुंह तक पसीना होएगा अपने पसीने के अंदर मर रहे होंगे उस वक्त उन्होंने सुनने वाला कोई नहीं होएगा इस वास्ते लोगों आओ उस रब्बुल आलमीन दी बारगाह के अंदर नमाज की पाबंदी करो नमाज बड़ी अजीम इबादत है अजीम तोहफा है
سارے تحفے زمین تے ملے، یہ تحفہ اللہ نے عرشاں تے یار نو سد کے دیتا ہے، عرشاں تے بلا کے دیتا ہے۔ نماز پڑھن دے نال میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا لوگو اللہ اپنا قرب عطا فرماندا ہے اور میرے مصطفیٰ دی اکھاں ٹھنڈیاں ہوندیاں، اکھاں ٹھنڈیاں ہوندیاں۔ ایک بندہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ حاضر ہویا، عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میری فلانی چیز گم ہو گئی ہے۔ حضور نے فرمایا 1000 رکعت پڑھ۔ کی فرمایا 1000 رکعت پڑھ۔ جدوں نے 1000 رکعت شروع کی تھی تھوڑی دیر ہوئی پھر آ گیا، سونے چیز لب گئی ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کنیاں پڑھے؟ فرمایا سونے حالے دوجی سا، حالے دوجی رکعت جگہ سے لب گئی ہے۔ حضور نے فرمایا، حضور مسکرا گئے، فرمایا میں نے پتا سی شیطان نے نہیں پڑھن دینی، شیطان نے نہیں پڑھن دینی۔ تو اس واسطے لوگوں شیطان نے تے حملے کرنے نے، شیطان تو آندا ہے تیرے کپڑے نہیں ٹھیک چھڈ پرا، کی کرنا ہی مسیتے جا کے۔ لیکن جتنا سکون نماز وچ ہے اتنا سکون کدھرے بھی نہیں، جتنا سکون سجدے وچ ہے اتنا سکون کدھر بھی نہیں۔ پوچھنا میرے امام علی مقام حضرت امام حسین علیہ السلام کو ہے، تیراں دے تھلے بھی آپ نے سجدہ نہیں چھوڑیا، تلواراں چل رہی نے، تیر چل رہے نے، 72 زخم آپ دے جسم تے آ چکے نے۔ فرمایا تھلے اترے مینوں رب دی بارگاہ سجدہ کر لین دے، رب دی بارگاہ جھک لین دے۔ سارا خاندان شہید ہو گیا، آل اولاد شہید ہو گئی، لیکن سجدہ نہیں چھوڑیا۔ پتہ ہے سب کچھ سجدے چ اللہ حضور دے جوڑے دا صدقہ رب دی بارگاہ دے اندر سجدہ ریز ہو مندی اللہ توفیق عطا فرمائے۔ دوسری بات سارے نو علم ہے کہ فلسطین دے اندر غزہ دے اندر مسلمانوں دا کی حال ہو رہا ہے، حالانکہ اتنی پاکیزہ جگہ، اتنی عظیم جگہ ہے جتھے انبیاء کرام آئے، اللہ دے نبی آئے، اما مریم علیہ السلام دی ولادت دی جگہ، داؤد علیہ السلام آئے، موسیٰ علیہ السلام آئے، ابراہیم علیہ السلام تشریف لائے، فلسطین والا آپ نے ہجرت کی تھی، بڑے بڑے عظیم پیغمبر صحابہ کرام نے ادھر آ کے ہجرت کی تھی فلسطین دے اندر، دعاواں کی تھیاں۔ موسیٰ علیہ السلام نے یہ دعا کی تھی یا اللہ یہ پاک جگہ ہے، یہ پاکیزہ جگہ ہے، اور حشر دا میدان بھی فلسطین چ لگنا ہے، حشر دا میدان بھی ایسے سرزمین تے لگنا ہے۔ کئی ہزار انبیاء کرام اس سرزمین تے آئے، لوگوں پھر میرے آقا علیہ الصلوۃ والسلام دا سفر معراج اس سرزمین تو آغاز ہویا، اور اس مسجد اقصی دے اندر تمام انبیاء کرام نے حضور دے پیچھے نماز پڑھی۔ آج وہ مسجد میں شہید کیتا جا رہا ہے، حملے ہو رہے ہیں، اور بچے پکار پکار کے مسلمانوں کو یاد کر رہے ہیں، اور خاندان دے خاندان تباہ ہو گئے۔ چلو اسی اسلحہ نہیں چک سکتے، جا نہیں سکتے، کم از کم انہاں بے ایمانہ ظالمہ اسرائیل جڑی سی، اسرائیل ملک جڑا ہے وہ دی چیزاں جڑیاں نے اسی کھا رہے ہیں، بوتلاں وغیرہ بسکٹ وغیرہ، انہاں چیزاں تو بائیکاٹ کرو نا۔ آپ بائیکاٹ جنہاں لوگوں نے کیتا ہے بڑا نقصان ہویا انہاں دا، کئیاں دے انہاں دی فیکٹریاں بند ہو گئیاں نے، تے سانو کم از کم انہاں تو چلو آپ حصہ پائیے۔ یہ پیپسی کوکا کولا یہ جتنیاں بوتلاں انہاں دی ہیں ساری ختم، یہ بالکل چھوڑ دیو، بوتل پینی تو ویسے ہی نقصان ہے۔ اسرائیلی چیزاں جڑیاں نے چھوڑ دیو، خدا دی قسم یہ بھی تھوڑا حصہ پا جائے گا، یہ بھی حصہ پا جائے گا، کم از کم انہاں تو آپ کر سکنے ہیں نا۔ جڑی حالت جڑی کفیت انہاں لوگوں دی ہو رہی ہے خدا جاندا ہے، اور اسی دا فیس بک تے ویکھنے تے اپنے کول ویکھیا نہیں جاندا۔ انہاں بچیاں نال زنا، انہاں ماواں نال زنا جڑیاں قید کر لیندے نے۔ اج انہاں دے واسطے آواز اٹھاؤ، کیونکہ کل اسی شرمندہ نہ ہوئیے، کل اسی شرمندہ نہ ہوئیے۔ ہر نماز وچ دعا کرو، ہر وقت دعا کرو یا اللہ مسلمانوں دے حال تے رحم فرما، اسلام نو عزت عطا فرما، دشمن اسلام نو تباہ و برباد کر۔ تو انشاءاللہ یہ بات ذہن نشین کر لو، میرے مصطفیٰ دی دعا ہے فتح اسلام نو ہے، فتح اسلام نو ہے۔
نصرت اسلام نوے، باطل تباہ ہو جائے گا، کفر تباہ ہو جائے گا، ہر چیز برباد ہو جائے گی، بس نام رہے گا میرے خدا دا اور مصطفیٰ دا، اسلام دا نام باقی رہے گا، ایک کلمہ جاری و ساری رہے گا، کائنات ذرہ ذرہ وہ دی وحدانیت دا اعلان کرے گا۔ انشاءاللہ فتح اللہ تعالی مسلمانوں عطا کرے گا۔ کہ ہر وقت دعا کرے کرو، تہجد دے ٹائم، نماز دے ٹائم، جمعے دے ٹائم خصوصی دعا کرے کرو کشمیر واسطے، فلسطین واسطے اور برما واسطے، جتے جتے حضور دے غلام کل مسلمانہ واسطے دعا کرے کرو۔ اللہ حضور دے جوڑے دا صدقہ اللہ انہوں نے فتح عطا فرمائے، اللہ انہوں نے مدد فرمائے۔ اور انہاں چیزوں کا بائی کاٹ کرو، یہ جتنی چیزاں نے نا اسرائیل دی انہاں دا بائی کاٹ کرو گے، یہ بھی تھوڑا حصہ پائے گا اس جنگ دے اندر۔ اللہ سانو عزت عطا فرمائے، اللہ مسلمانوں عزت عطا فرمائے، اللہ فتح عطا فرمائے۔ واخر دعوانا الحمدللہ رب العالمین۔